ملتمس ہوں حضرت علامہ عالم نبیل فاضل جلیل مقرر شیری لسان اور خطیب نقطہ دان خطیب الاسلام جناب حضرت علامہ محمد عبداللہ مدر وارسی صاحب سے جو اپنے خوبصورت اور منفرد انداز کے اندر ہمارے قلوب و اذہان کو منور فرمائیں۔ یا رسول اللہ رسول اللہ اکتا یا اکتا یا غوث یا زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔ فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكان فضل الله عليك عظيما صدق الله العظيم قال النبي صلى الله تبارك وتعالى عليه وسلم ما من ولد بار ينظر إلى والده نظرة رحمة أعطاه الله بكل نظرة حجة مبرورة أو كما قال صدق رسوله النبي الكريم ببركة إن الله وملائكته يصلون على النبي يا الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وبارك سارے احباب محبت اور پیار نال بیک زباں پڑھو الصلاۃ والسلام سیٹنگ کر دیں تھوڑی سی ایکو بالکل بند کر دیں صدر محترم زینت مجالس اہل محبت و معرفت مخدوم العلماء والمشائخ مجسمہ صدق و محبت استاذ العلماء والفضلاء پیر طریق رسالت رہبر شریعت محمدی اعلیٰ صاحب الصلاۃ والسلام حضور قبلہ پیر محمد فاروق اشرفی صاحب لا زالت برکاتہم القدسیہ جامع مسجد حاضہ دے امام صاحب خطیب صاحب منتظمہ کمیٹی دے ممبران اور اراکین مقتدی حضرات اہل محلہ و علاقہ برادران اسلام میزبان محترم جناب زمرد خان صاحب گلاب خان صاحب صوبیدار جاوید اختر صاحب بھائی انصر خان صاحب محمد اشرف صاحب ملک خان صاحب جناب محمد اسلم صاحب حاجی غلام حسین صاحب دور و نزدیک تو تشریف لے کے آئے جملہ سامعین و حاضرین اج مرخہ 5 جنوری 2022 گنڈا کس گاؤں دے اندر حاجی غلام حسین صاحب دی زوجہ محترمہ دے ختم ایصال ثواب تے بندہ راجی و خاکسار راول پنڈی تو آ کے
آپ دی خدمت عالیہ وچ حاضر ہے۔ دعا فرماؤ اللہ سب دی حاضری اور بیٹھک نو اپنی بارگاہ نے اندر قبول کرے۔ سردی دا سخت موسم ہے، تسی حضرات بسترے چھوڑ کے اللہ دے گھر آئے ہو۔ ایسے سخت موسم میں اللہ دے گھر وہی آ سکتا ہے جنہوں رب سونا بلاندا ہے اور اس دا محبوب اجازت دیندا ہے۔ میرے گھر کوئی بندہ میری اجازت تو بغیر قدم بھی اندر نہیں رکھ سکتا، اور اگر کوئی رکھ دے ہے قدم اندر تے مینوں بڑا ناگوار گزرے گا۔ میں جب تک انہوں جس حد تک جا سکیا روکن واسطے میں انہوں روکاں گا۔ میرے گھر دے اندر کوئی بندہ میری اجازت تو بغیر نہیں آ سکنا۔ اللہ نے گھر وچ بھی اللہ اور اس نے رسول نے اجازت تو بغیر بندہ کوئی نہیں آ سکنا۔ گنڈا کس کتنا بڑا گراں ہے، ادھر تکو گراں ہے، ادھر تکو گراں ہے، ہن ٹوکاں بھی آباد ہو گئی ہیں، لیکن مسجد دے اندر تسی دیکھ لو کتنے لوگ تشریف فرمان۔ یقیناً جڑے لوگ گھراں وچن وہ آکھنے ہو سن بھئی اساں جانا تے ہے سی حاجی غلام حسین دی زوجہ محترمہ دے ختم ایصال ثواب تے سانو دعوت بھی ہے سی، لیکن دیکھ رہے ہو بارش ہے، موسم خراب ہے، ٹھنڈ ہے، اسی تاں نہیں جا سکے ہاں۔ لیکن جس طرح ٹھنڈ اور بارش انہاں واسطی ہے، ایویں یار ٹھنڈ اور بارش تواڈے واسطی بھی سی، لیکن اللہ سونے نے تانوں توفیق دیتی ہے، تسی آئے ہو۔ طلب بھی تیرے کرم کا صدقہ ہے، یہ پاؤں اٹھتے نہیں اٹھائے جاتے ہیں۔ سلامت رہو، آباد رہو، اللہ کریم تانوں عزت عطا فرمائے۔ دو بندے پہ جاندے ہیں، ایک سواری تے بہ کے جا رہا ہے اور ایک سواری دے اگے جا رہا ہے۔ جڑا اگے جا رہا ہے او دے ہاتھ وچ سواری دی لگام ہے، جڑا سواری تے بہ کے جا رہا ہے او مالک ہے۔ اگے جا رہا ہے او بھی ٹر رہا ہے تے جڑا اتے بہ کے چل رہا ہے او دا بھی سفر طے ہو رہا ہے، لیکن فرق یہ ہے کہ جڑا اتے بہ رہا ہے وہ ایتھوں بھی خالی ہے، ایتھوں بھی خالی ہے، تے جڑا سواری دی باغ نپ کے چل رہا ہے اس دے ایتھے بھی مصطفیٰ ہے، ایتھے بھی مصطفیٰ۔ نعرہ تکبیر، سلام سلام۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ میں ایکو بد کرا دیتی ہے کیونکہ ایویں رولا پان دا فائدہ کوئی نہیں جب تک تانوں کو گل سمجھائیے نہیں۔ پہلے نا میں تقریر وچ بڑا رولا شولا پانا سا، جدوں نویاں نویاں میں تقریراں شروع کیتیاں نا تے بڑا زور لانا تے بڑے ہاتھ اٹھانے تے بڑا زور لانا۔ ایک بندہ مینوں ملیا انہاں آکھیا مولوی صاحب زور لان نال گل نہیں بندی، گل وچ زور ہونا چاہیے۔ میں سچی تہانوں دساں، پھر میں زور لانا دتا چھوڑ تے پھر میں ہن گل او کرنا جس وچ زور ہوے۔ ہن مہربانی تساں کرنی ہے، بڑا سوہنا مجمع ہے، تواڈے چہرے دس رہے کہ تسی اپنے سینے نو نبی دا مدینہ بنان آئے ہو۔ میں بڑا تواڈے تے راضی ہاں، اللہ تعالیٰ تواڈیاں زباناں بولدیاں نو مردے وقت نبی پاک دا کلمہ بولنا نصیب کرے۔ حضور قبلہ پیر صاحب دے توسط اور توسل نال گنڈا کس نال میری بڑی پرانی وابستگی ہے۔ میں جاندا اتھے دے لوگ مہماناں دے قدردان ان، نبی پاک دے غلامن، صحابہ دے نوکرن، اے سچے تے سچے لوکاں دا گراں ہے جتھے خدمتاں مولانا فاروق صاحب نے کیتیاں۔ اللہ تعالیٰ انہاں دی زندگی نو صحت والا بنائے اور انہاں دا سایہ اساں دے سر تے قائم رکھے۔ میرے بھائیو اور دوستو عرض کر رہا ہاں جڑا اگے ٹر رہا ہے اس دے ایتھے بھی مصطفیٰ ہے، ایتھے بھی مصطفیٰ ہے۔ ٹرنیاں دوئے مسیتی نے دروازے نے اگوں لنگے، مؤذن نے آواز دعا سنی، جڑا اتے بیٹھا ہے اس نے بھی، جڑا اگے پہ ٹردا ہے اس نے بھی۔ اچانک اگے ٹرن والے دے قدم رک گئے تے مالک نو تک کے آخدا ہے اگر اجازت ہوئے تے دو فرض پڑھ لواں۔ مالک آخنا ہے پھر لمحہ نہ پے رویں تے مڑن والی گل کری۔ اس آکھیا جی بس گیا تے آیا، اندر گیا وضو کیتا، فرض پڑھے، سنتا پڑھیاں، نفل پڑھے تے نفل پڑھ کے نا موڈے تے چادر رکھی ہے تے اپنے آپ نو آخنا ہے ایویں جے چٹی جی چادر رکھی آ اینو بچھا نہ تے اس تے بہ کے مدینے ول منہ کر کے درود پڑھ لے۔ ہائے ہائے بندے دی بندہ کسے نال گل کردا پیا ہوئے نا فون تے، جس نال دوستی ہوئے کوئی پیار محبت ہوئے تے فون کٹن تے دل نہیں کردا، تے جس دے نال بندے دا تعلق نہ ہوئے او دی مس کال بھی آوے تے او بھی ماڑی لگنی ہے بھئی اے کڑے پاسوں سر چڑھ گیا۔ تے بندے دا تعلق ہوئے نا کسے نال تے 2-2 گھنٹے بھی بندہ پیکج لا کے گل کردا ہے تے فون والے نوں آخنا ہے بھئی اج کل کیڑا پیکج چل رہا ہے
ਰਾਤੀ ਪੂਰੀ ਵੀ ਗੱਲਾਂ ਕਰੇ ਨਾ ਤੇ ਉਸ ਦੀ ਤਬੀਅਤ ਤੇ ਗਰਾ ਨਹੀਂ ਗੁਜ਼ਰਦਾ। ਈਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ, ਜਿਸ ਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਮੁਸਤਫਾ ਹੋਵੇ ਤੇ ਅੱਖਾਂ ਤੇ ਵੀ ਹੋਵੇ, ਉਹ ਦਰੂਦ ਪੜਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਵੇ ਤੇ ਕਾਲ ਉਹਦੀ ਮਿਲ ਜਾਏ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਨਬੀ ਨਾਲ ਤੇ ਕੱਟਣ ਤੇ ਫਿਰ ਦਿਲ ਕਰਦਾ ਹਾਏ ਹਾਏ, ਪੜਦਾ ਜਾਏ ਪੜਦਾ ਜਾਏ ਪੜਦਾ ਜਾਏ। ਅੱਧਾ ਘੰਟਾ ਗੁਜ਼ਰ ਗਿਆ, ਘੰਟਾ ਗੁਜ਼ਰ ਗਿਆ, ਸਵਾ ਘੰਟਾ ਗੁਜ਼ਰ ਗਿਆ, ਡੇਢ ਗੁਜ਼ਰ ਗਿਆ। ਉਹ ਜਿਹੜੇ ਪਿੱਛੂ ਨਮਾਜ਼ ਪੜਨ ਆਏ ਸਨ ਉਹ ਸਾਰੇ ਇੱਕ ਇੱਕ ਕਰਕੇ ਬਾਹਰ ਨਿਕਲ ਗਏ ਤੇ ਉਹ ਬੰਦਾ ਹਾਲੇ ਬਾਹਰ ਖਲੋ ਕੇ ਪਿਆ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦਾ ਹੈ ਤੇ ਤੱਕਦਾ ਪਿਆ ਵੀ ਕਮਾਲ ਹੋ ਗਈ ਏ। ਜਿਹੜੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਨਮਾਜ਼ ਪੜਨ ਗਏ ਸਨ ਉਹ ਇੱਕ ਇੱਕ ਕਰਕੇ ਸਾਰੇ ਟੁਰ ਗਏ ਤੇ ਇਹ ਹਾਲੇ ਤੱਕ ਅੰਦਰ ਲੰਮਾ ਪਿਆ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਗਰਾਮੀ ਕਦਰ ਅਹਬਾਬ, ਜਿੱਥੇ ਲੋਕ ਆ ਕੇ ਜੁੱਤੀਆਂ ਲਾਉਂਦੇ ਨਾ, ਇੱਥੇ ਆ ਕੇ ਖਲੋ ਗਿਆ। ਖਲੋ ਕੇ ਆਖਦਾ ਓਏ ਉਹ ਮੈਂ ਜੇ ਤੈਨੂੰ ਡੱਕਿਆ ਹਾਲੇ ਤੱਕ ਅੰਦਰ ਲੰਮਾ ਪਿਆ, ਮੈਂ ਜੇ ਤੈਨੂੰ ਆਖਿਆ ਸੀ ਮੁੜਨ ਵਾਲੀ ਗੱਲ ਕਰੀ। ਜਿਹੜੇ ਪਿੱਛੇ ਨਮਾਜ਼ ਪੜਨ ਗਏ ਸਨ ਇੱਕ ਇੱਕ ਕਰਕੇ ਸਾਰੇ ਟੁਰ ਗਏ, ਤੂੰ ਹਾਲੇ ਤੱਕ ਅੰਦਰ ਕੇ ਲੌੜਨਾ ਹੈ। ਉਹਨੇ ਜਿਹੜਾ ਜੁਮਲਾ ਬੋਲਿਆ, ਗੰਢਾ ਕਸਤੇ ਮੇਰੇ ਵੀਰੋ, ਅੱਲਾਹ ਕਰੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਜ਼ਮੀਰਾਂ ਤੇ ਦਸਤਕ ਦੇਣ ਤੇ ਕਾਮਯਾਬ ਹੋ ਜਾਵਾਂ। ਮੇਰੇ ਕੋਲ ਲਫ਼ਜ਼ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹ ਹੀ ਹੈ ਜਿਹੜੇ ਕਬੂਲ ਕਰਿਓ। ਈਮਾਨ ਨਾਲ अर्ज कर रहा, अपने ज़मीर दी आवाज़ नाल अर्ज कर रहा। वो आके जिथे लोग जुत्तियां लाने ना आखना है क्यों नहीं बाहर निकलना है, किहड़ी शै तैनूं बाहर नहीं निकलन पई देनी। वो आखना है आका जी मालिक साहब सलामती होवे, अगर इजाजत दिओ ते गल करा, जान दी अमान पावां। जिहड़ी हस्ती तुहानूं बाहरों अंदर नहीं आण देंदी, मैनूं अंदरों बाहर नहीं जाण देंदी। आते हैं वही जिनको सरकार बुलाते हैं, महबूब की महफिल को महबूब सजाते हैं। आते हैं वही जिनको सरकार बुलाते हैं। क्या बात है तुहाडी, इत्थे तक तुसां मेरा बड़ा साथ दिता है, मैं तुहाडे ते बड़ा राजी हाँ। माई साहबा दा बड़ा मैं जिक्र सुनिया है, जिसने लंबी उम्र पाई है, लंबी उम्र, और ऐसी उम्र पाई है, शान वाली उम्र पाई है। मैनू यकीन है मैं माई नू तकिया को नहीं, माई नाल मेरा तारफ कोई नहीं, मैं उन्होंने पोतरियां ते पुत्रां नूं तकिया है, लेकिन माई होरां दा जाना ये चीज़ दस रहा है कि उन्होंने ईमान वाली जिंदगी गुजारी, शान वाली जिंदगी गुजारी है। अल्लाह ताला उन्हां दी कबर दियां कंधां ठंडियां करे। जिहड़ी टुरी है ते आसमान तो बारिश नाजिल हो रही सी ते अज इसाले सवाब है, साल गुजर गया है, अज भी आसमान तो रहमत नाजिल हो रही। किबला पीर साहब बैठे, मैं इन्हां दे हाथ चुम के फिक्रा बोलांगा। सरकार फरमाने कि चंद ऐसे मौके हैं जिन्हां ते अल्लाह दुआ रद्द नहीं करता, कबूल करता है। साहबा ने पूछा केड़े केड़े, फरमाया मुर्गा जदों बांग देवे मंगया करो कबूल होंदी। हुजूर ने फरमाया दूआ मौका, बारिश उतर रही हो तो उस वक्त दुआ मांगा करो, अल्लाह कबूल फरमाता। दुआ मंगियो। अज दी इस महफिल विच जेड़ा बंदा बे औलाद है, मेरी दुआ है अल्लाह उसदी झोली भर दे। जेड़ा दुखी है अल्लाह उन्होंने सुख अता करे, जेड़ा परेशान है अल्लाह ताला उसनू आसूदा हाल फरमाए, जिस जेड़ा तंग दस्त है अल्लाह उसदे उत्ते रिज़्क दी बारिश करे, हलाल और पाकीज़ा वाफर रिज़्क उन्होंने अता करे। मैं सोच रहा सा मायूरां दे ख़त्म ते आया ते मैं अज किहड़ियां गल्लां करनियां, फिर सोच रहा सा अज मैं मौत दे उनवान ते तकरीर करनी है, फिर सोच रहा सा इसाले सवाब दी अजमत ते तकरीर करनी है, फिर सोच रहा सा मैं मां दी शान और वालिद दी शान ते तकरीर करनी है। अचानक जो ही मस्जिद चू मैं अंदर आया तो मैं कुर्सी ते बैठा तो मेरे दिल विच ख्याल आया क्यों ना अज उस रसूल दा जिक्र कर लिया जाए जेड़ा रसूल है ही मकबूल, जिस दी हर अदा मकबूल, ताकि उन्हां दा जिक्र भी मकबूल महफिल विच मकबूल होवे और ये अज दी महफिल अल्लाह करीम दी बारगाह च भी कबूल होवे, हुजूर दी बारगाह च भी कबूल होवे। ते चंद मारूजात इंशाअल्लाह उस आयत ते अर्ज करनियां जिहड़ी मैं खुतबे च पढ़ी है, और उस तो बाद इंशाअल्लाहुल अजीज उनवान दी मुनासबत और मौके दी मुनासबत नाल भी चंद गल्लां आप हजरात नूं अर्ज करनियां। हाजिर बैठे हो ना सारे? माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। एक बारी जरा सुभान अल्लाह बोल दो। मेरी आदत है मैं ठंडे मजमे तकरीर कदे नहीं की थी, मैनू बंदे ओ चाहिए होने जेड़े नबी पाक ने ना ते कोई मौका आ जाए तो थोड़ी बहुत तमाल शमाल भी पा लवा। हाँ जी हाँ जी, अगर मौका आ जाए मैनू बिल्कुल ठंडे मजमे चंगा ही नहीं लगना तकरीर करना। मैं ताजदार गोलड़ा पीर मेरे अली ना खादे है लंगर ते दाल ने मैं भरे कोट ते कड़का तड़का ना होवे ना, मैनू तकरीर याद ही नहीं रहनी, भुल जानी है। ये भला करे हो अज बोलने रह सो तो मैं भी बोलना रह सा, क्योंकि बंदा बोलना ही सोहना लगना है। मैनू कोई घर तकाओ जिथे बोल चाल मुक जाए ते नौबत तलाक तक न जाए,
گھر وچ بول چال مک جائے نا تے طلاق تک نوبتاں ٹر جانیاں گھر وچ بول چال ٹکی رہے تے گھر آباد تے محفل وچ بول چال ٹکی رہے تے محفل آباد ہیں گل سمجھ آ رہی ہے نا مہربانی تواڈی ہن ترجمہ سنو میں عربی چ نہیں کرنا اردو چ نہیں کرنا میں کرنا ہے اپنی زبان وچ ترجمہ جتھے نہ میں رہن والا راول پنڈی نے پوٹھواری زبان وچ ترجمہ کرنا ہے وکانا فضل اللہ علیک عظیما سونیا محبوبہ تو جدوں نہ تھیاں نہ ادوں نہ تیرے تے اللہ نہ عظیم فضل ہے میں کانا دا معنی کیتا ہے کہ بلا پیر صاحب بڑے بڑے علماء دے شاگرد رہے اور بڑے بڑے حضرات دے سامنے انہوں نے تلمذ کیتا ہے کانا جڑا نا فعل از افعال ناقص ہے کانا سارا ظلا باتا اصبح اضحا امسا عادا آدا غدا راحا ما زالا من فکا ما برحا ما فتیا ما داما اور لیسا میں جس حضرت صاحب دے سامنے چند دن بیٹھا ہاں انہاں دا نا ہی اتنا بڑا نا ہے کہ پلے طالب علم نو سبق یاد ہو جانے انہاں دا دربار پدراڑ پہل نے علاقے نے اندر ہے جنہاں دا نا استاذ المناطقہ حضرت علامہ مولانا عطا محمد بندیالوی رحمت اللہ تعالی علیہ میں چند دن انہاں دی بارگاہ چ حاضر رہا اے زندگی بھرنا میرا اعزاز ہے تے اللہ تعالیٰ انہاں دی قبر دیاں کندا ٹھنڈیاں کرے اے فعل از افعال ناقصہ دا میں معنی کیتا ہے اے نہیں سونیا تو مکے آیا تے تیرے تے فضل ہویا ہے مدینے گیا تے فضل ہویا ہے طائف وچ پتھر کھادے نہیں تے فضل ہویا ہے احد وچ جھنڈا چایا ہی تے فضل ہویا ہے بدر وچ خیمہ لایا ہی تے فضل ہویا ہے فرشاں تے ٹریا تے ہویا ہے عرشاں تے گیا تے ہویا ہے نا جدوں دا ہے ہائے ہائے اے اپنے علماء کول پوچھو بھئی میرا تے تواڈا نبی او کدوں دا ہے 4 فضل مینوں قرآن چ ملے جے صرف فضل مبین فضل کبیر فضل عظیم فضل 4 آیتاں مینوں یاد ہیں لیکن میں چونکہ پینڈا لمبا ہے ٹائم تھوڑا ہے میں جلدی تواڈا پار لانا ہے اور موقع دی عنوان دی مناسبت نال بھی 2-4 گلاں اور کرنیاں بس میں ہوا دے جھونکے دی طرح گزراں گا بالکل بور نہیں ہونا اور توجہ میری طرف رکھنی ہے مینوں 4 آیتاں آنیاں لیکن ٹائم تھوڑا ہے پینڈا لمبا ہے اللہ کریم فرماندا ہے سونیا تیرے تے صرف بھی نہیں مبین بھی نہیں کبیر بھی نہیں عظیم ہے ہائے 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 عظیم ہے عظیم تے عظیم او کہہ رہے ہے جدی شان ہے وہو العلی بولو نا یار وہو العلی ایک بندہ مولا علی کو لایا آ کے آخدا ہے نبی دا ویر بھی ہیں مومناں دا پیر بھی ہیں تے سنیاں دا امیر بھی اپنے سونے نبی دیاں شاناں تے سنا آپ نے فرمایا نیڑے آویں نا ایک واری پھر بول کے آکھے آہنا نبی دیاں شاناں سنا آپ نے فرمایا تو انج کر تو مینوں اللہ نیاں نعمتاں گن کے سنا اس آخیا جی کہ کرنے ہو نعمتاں کون گنے جی پیراں تلے تکو نعمتاں سروں تے تکو نعمتاں سجے نعمتاں کھبے نعمتاں اندر نعمتاں باہر نعمتاں وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا مِن شَجَرَةٍ أَقْلَامٍ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِن بَعْدِهِ 7 أَبْحُرٍ مَا نَفِدَتْ كَلِمَاتُ اللَّهِ ساری کائنات کے درخت قلمیں بن جائیں سمندر نہریں دریا چشمے سیائیاں بن جائیں لوگ لکھنے بیٹھ جائیں اوے غلام حسین صاحب دی زوجہ دے ختم تے آن والے ویرو میں نہ پیاہدا اللہ دا قرآن پیاہدا ہے کلمہ گھس جان گیاں سیائیاں مک جان گیاں لوکاں دے ہاتھ تھک جان گے نہ نعمتاں دا شمار ہے نہ کرماں دا شمار ایک واری ذرا پیار نال سبحان اللہ ایک واری ذرا اپنی مرضی نال سبحان اللہ بول ایک واری میری مرضی نال بول ایک واری بیماراں دی شفا یابی واسطے بول ایک واری مویاں دی بخشش واسطے بولو ایک واری پیٹرول دے سستا ہونے مہربانی تے ہن حکومت نے نا ایک نواں اعلان بھی کیتا ہے انہاں آکھیا تگڑے ہو جاؤ پاکستانیوں ہر مہینے 4 روپے پیٹرول ودسی چاہے چیخو تے چاہے خوشیاں مناؤ جو مرضی کرو 4 روپے ودنا ہی ودنا ہے تبدیلی آ گئی ہے سبحان اللہ اچھی بولو مہربانی تواڈی توجہ حضرات عرضے کر رہا ہاں اپنے بھائیاں نو اور بچیاں اور بزرگاں نو آپ نے فرمایا اللہ نیاں نعمتاں گن کے سنا آہنا میں نہ گن سکنا کتنیاں نعمتاں آپ نے فرمایا متاع الدنیا قلیل جڑا قلیل ہے او تو نہیں گن سکنا تے مینوں آہنا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ
ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਯਾਰ। ਕੀ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੀ, ਕੀ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੀ। ਗੁੰਗਿਆਂ ਨੂੰ ਛੁੱਟੀ, ਡੋਰਿਆਂ ਨੂੰ ਛੁੱਟੀ, ਯਾਰਾਂ ਬੇਲੀਆਂ ਪਿੱਛੇ ਬਾਪ ਨੂੰ ਧੱਕੇ ਮਾਰਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਛੁੱਟੀ, ਜ਼ਨਾਨੀਆਂ ਪਿੱਛੇ ਮਾਂ ਨੂੰ ਗਾਲਾਂ ਕੱਢਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਛੁੱਟੀ। ਬਾਕੀ ਤੇ ਬੋਲੋ ਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਬਾਕੀ ਤੇ ਬੋਲੋ। ਅੱਜ ਕੱਲ ਇੱਕ ਹੋਰ ਪਾਰਟੀ ਨੂੰ ਵੀ ਮੈਂ ਛੁੱਟੀ ਪਿਆ ਦੇਣਾ, ਜਿਹੜੇ ਬਾਬੇ ਖਾਦਮ ਰਿਜ਼ਵੀ ਨੇ ਖਿਲਾਫ ਗੱਲਾਂ ਕਰਨੇ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਛੁੱਟੀ ਦੇਣਾ। ਮੈਨੂੰ ਬਦਨਸੀਬਾਂ ਦੀ ਦਾਤ ਚਾਹੀਦੀ ਨਹੀਂ, ਖੁਸ਼ ਨਸੀਬ ਬੰਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਬਸ ਮੈਂ ਜਲਦੀ ਜਲਦੀ ਸਫ਼ਰ ਕਰ ਰਿਹਾ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਜਦੋਂ ਦੇਣਾ ਹੈ ਨਾ ਨਤੀਜਾ, ਇੱਥੇ ਪੈਸੀ ਠੰਡ, ਅਗਰ ਨਾ ਪਈ ਠੰਡ ਤੇ ਕਿਬਲਾ ਪੀਰ ਸਾਹਿਬ ਨੂੰ ਗਿਲਾ ਕਰਿਓ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਆਏ ਸਨ ਤੇ ਮਜ਼ਾ ਨੇ ਕੀਤਾ। توجہ میرے بھائیو اور دوستو، آپ نے فرمایا جڑا قلیل ہے وہ تو نہیں گن سکنا، تے مینوں آہنا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم، میں عظیم کیویں گنا میرے ویرو اور دوستو۔ انسان دے بدن وچ کچھ چیزاں ایسیاں جنہاں نوں فضولیات بدن آکھیا جاندا ہے۔ جب تک بندہ انہاں دا پار چائی رکھے چائی رکھدا ہے، جو ہی پار لوے انہاں دی ککھے دی کوئی ویلیو نہ نے۔ اے والن، اے پسینہ، اے تھکے، پخانہ ہے، پیشاب ہے، جب تک بندہ انہاں دا پار چائی رکھے چائی رکھدا ہے تے جدوں پار لوے اے قابل نفرتن، امیراں واسطے بھی فضولن، غریباں واسطے بھی فضولن، عالم لوکاں واسطے بھی فضولن، جاہل لوکاں واسطے بھی فضولن، ان پڑھاں واسطے بھی فضولن تے عالماں واسطے بھی فضولن، جڑے لینڈ کروزراں تے بہ کے پنڈی جانن انہاں واسطے بھی فضولن، جڑے موٹر سائیکل تے بہ کے چکری جانن انہاں واسطے بھی فضولن۔ ہن میں تواڈے کول پوچھنا چاہنا، تگڑے رہ کے جواب دے، ٹہنا نہیں، میرے نال رہنا ہے۔ 85 نمبر والا بندہ میرے کاغذاں پاس ہے، سکولاں 33 نمبر لے لوے جاکت تے پاس ہو جانا ہے، میرے ہاں کاغذاں 85 نمبر لوو گے تے پاس ہوو گے، اور میں اینڈ تے نتیجہ کڑ کے جاساں۔ میرا نتیجہ تسی کل سنا دے پیر صاحب نو، بھئی مولوی صاحب کتنے نمبر لے کے گیا ہے، تواڈا میں رزلٹ اج ہی کڑ کے جانا ہے، کیونکہ میں تواڈے تے پار نہیں پانا۔ میں ہن تواڈے کول پوچھنا چاہنا، سب کے لیے یہ فضول ہیں۔ آج تک کسی بندے نے نائی کو کہا ہے نا بال کاٹ کے دے، شاپر میں ڈال کے میں نے گھر لے جانے؟ آج تک کسی بندے تھوک سنبھال کے رکھی ہے بھئی چلو ٹگی روے نشانی تکنا رہسا؟ آج تک کسی بندے پخانہ پیشاب سنبھالے ہیں؟ ساریاں چیزاں فضولن، لیکن جڑے نبی دا کلمہ پڑھیا نے انہاں واسطے بھی فضولن۔ اور نہیں ہوئے نہیں، انہاں دے بال شان والے، انہاں دے ناخن شان والے، انہاں دی تھک تھک نہیں لعاب دہن، انہاں دی تھک تھک نہیں لعاب دہن ہے۔ میرے گرامی قدر احباب، بس اج یہی تانوں میں 2-4 منٹ عرض کرنا ہے۔ مینوں دیو نا گلاب دا پھل تے میں انہوں چنگا گھٹ کے نچوڑاں، اودے وچوں نکلے عرق، عربی لوگ آخدے لعاب الازہار، اور میرے سامنے آوے سپ، میں اودے منہ چوں کڈاں زہر، عربی لوگ آخدے لعاب الحیہ، اور اے جڑا سورج ہے نا ادیاں کرناں نو عربی لوگ آخدے لعاب الشمس۔ کسی چیز کے جوہر کو، کنکلوژن کو، نتیجے کو، عرق کو، نچوڑ کو، مغز کو، جوہر کو عربی زبان میں لعاب کہا جاتا ہے۔ پہلے گلاب دا پھل پہ آخدا سی عرق میرے وچے، تے ہن جدوں عرق باہر آ گیا ہے نا تے عرق پہ آخدا ہے جنہیں گلاب دا پھل سنگنا ہے او کو نہیں نظر آنا، مینوں سنگے پھل میرے، ہائے ہائے پھل میرے وچے۔ اے جڑا سورج ہے نا اے 8 منٹ تے 23 سیکنڈاں تک تساں ضروری کوئی ایک باری سبحان اللہ اچھی آواز لال بول۔ اے جڑا سورج ہے نا سورج، اس دیاں کرناں نو عربی لوگ آخدے لعاب الشمس۔ 8 منٹ اور 23 سیکنڈ تک یہ ایک پلیٹ کی شکل میں رہتا ہے۔ 8 منٹاں اور 23 سیکنڈاں بعد اس وچوں پہلی کرن، دوئی، پھر تری، کل ٹائم رکھ لوے اگر مطلع صاف ہوئے، 23 تو 24 نہیں ہونے لگے۔ 8 منٹ اور 23 سیکنڈ تک یہ ایک پلیٹ کی شکل میں رہتا ہے۔ پھر پہلی کرن، پھر دوئی کرن، پھر تری کرن، پھر چوتھی کرن، جو جو کرنا نکل دیاں جاون او پلیٹ انہاں کرنا پیچھے چھپ جاندی ہے، او کرنا نظر آندیاں۔ شامی جدو غروب ہونے دا ٹائم آوے کرنا پھر غیب، او پلیٹ پھر واضح۔ بڈھا بھی تک سکدا ہے، جوان بھی تک سکدا ہے، جاکت پاکت بھی تک سکدا ہے۔ گل یہ کرنی ہے کرنا ہومن پلیٹ کو نہیں، پلیٹ ہوے تے کرنا۔
ਉਹ ਥਾਲੀ ਕੋ ਨਹੀਂ ਨਾ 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 ਗੱਲ ਮੈਂ ਹੁਣ ਅੱਗੇ ਕਰਨ ਲੱਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇੱਥੇ ਠੰਡ ਪੈਸੀ इंशाअल्लाहुल अजीज ठंड पैसी और तुहानू मैं अज हुजूर दे इश्क दी और प्यार दी थोड़ी जी गर्मी देन लगा ताकि ए जड़ी ठंड है ना ये खत्म होवे ते चादरां शादरां तुसी लाओ ते चेहरे शेरे नंगे करो ते मैनू अपना दीदार कराओ। हाँ जी हुण मैं हुजूर दी शान दा पहाड़ सट्टन लगा पहाड़ ते बंदा वो बर्दाश्त करेगा जिस दे मोढ़ियां च भी साह है ते गोड़ियां च भी साह है। ए गंडे कस वाले पहाड़ दा वजन घट है हुजूर दे शान दा पहाड़ वजनी ज्यादा जे ते जिस बंदे नू बदहजमी दी शिकायत है वो 2 मिनटां वास्ते बाहर चला जाए और फिर 2 मिनटां तो बाद बाहर आ जाए क्योंकि वो बंदा बर्दाश्त कर ही नहीं सकता जिसनू हाजमे दा मसला है। पता नहीं वहदत का सूरज कब तक अकेला रहा, कितने जमाने अकेला रहा, कितनी सदियां अकेला रहा। वहदत के सूरज से जो पहली किरण निकली वो है हुसैन का नाना। वो है सैयदा तैयबा ताहिरा हजरत फातिमा ज़हरा सलामुल्लाहि अलैहा के बाबा जान। ते जदों किरण निकल आई ना बाहर हुण इधर तक्यो जरा हुण तुसी पे सोचने हो सो भी मौलवी साहब जल्दी जल्दी इत्थे हाथ रखन ते काम करन ते मुकावन ते जावन। ना ना मैं इत्थे हाथ रख लेना मैं सुर भी ला लेना लेकिन थोड़ा जिहा मैनू सीधा पधरा ते करन दिओ ना गल्लां यार। हाँ जी ए रोड जदों बनाने रोड पहले आके रोड़ा कुटने फिर खाका पाने फिर जनाब बिलडोजर चलना है फिर चौथी जगह ते जाके लुक पाने ये तो नहीं नवे पहली बारी लोग ठोक देने और नहीं समझो सुभान अल्लाह ते उच्ची बोलो माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। बड़े तुहाडे खिले चेहरे ने यार अल्लाह ताला तुहाडे खिलिया चेहरिਆਂ ਨੂੰ और मुस्कुरांदे चेहरिਆਂ ਨੂੰ मुस्कुरांदा रखे और शान दी जिंदगी अता करे ईमान दी मौत अता करे। मेरे ग्रामी कदर अहबाब अर्ज कर रहा हूं अपने भाइयों ਨੂੰ और अपने बच्चियों और बुजुर्गों ਨੂੰ वहदत का सूरज पता नहीं कब तक अकेला रहा और पहली जो किरण निकली वो है हुसैन का नाना। ते जदों किरण आ गई ना बाहर ते हुण ओ वहदत दा सूरज किरण पिछे गया छुप हुण किरण पई आखदी है जिने ओनू तकना है ओनू ना तके जिने ओनू तकना है ओनू ना तके मैनू तके मर आनी फकद रअल हक जिसने मुझे देखा उसने मुझे नहीं खुदा को देखा। इत्थे तक तुसी पास हो गए हो मजा तुहानू भी आया या नहीं आया? कुछ 2-4 बंदियां तो इलावा सारे बंदियां मैनू एतमाद दा अवार्ड दिता है ते दिओ एतमाद दा अवार्ड ते वजीर आला नू फिर बिठाइए पंजाब दी सीट ते सुभान अल्लाह। हाँ जी हाँ जी उच्ची सुभान अल्लाह। मेहरबानी तुहाडी अल्लाह ताला तुहानू आबाद रखे। बस सिर्फ 5 मिनट दा तुहाडा होर सफर मेरे नाल बाकी है उस तो बाद इंशाअल्लाह इत्थे हाथ मैं रखन लगा। बंदा खावे ना चंगी खुराक ते लुआब भी चंगा बंदा खावे माड़ी खुराक लुआब भी माड़ा। बंदे ना मेदा होवे ना खराब ते मुँह चू बो आनी है ते मेदा होवे ना ठीक ते मुँह चू खुशबू आनी है। बंदे ना मेदा खराब होवे ते किसी नाल गल भी नहीं कर सकना वो मुँह परा करके आखना जाओ पैड़िया किसी हकीम कोलों माजून खा तू ते मेदा खराब और टूथपेस्ट करो जाओ मिसवाक कर। मेदा खराबी मेदा ठीक होवे लुआब चंगा मेदा माड़ा होवे लुआब माड़ा। हुण खुदा दा नां जे खुदा दा नां जे तवज्जो मेरी तरफ रखियो। 2-4 बंदे सज्जे खब्बे पे तकदे न जेड़े नजराने पे देंदे ने उन्हां नूं पे तकदे ने बई ये क्यों जा जा के उठ के पे नजराने देंदे ने। चलो यार तुसां देने नहीं तक्को ते हिद्दे ना यार। अच्छा हुण सुनो जुमला यार सुनो जुमला मजा आवे ते बोलियो ना आवे ते बिल्कुल मेरी तरफदारी नहीं करनी। हुण मैं तुहानूं दस्सण लगा कि जिस दा कलमा पढ़िया जे वो सोहना नबी खाना कैसी ते पीना कैसी। किबला पीर साहब बैठे हैं उलमा बैठे हैं मैं हाथ चूम के ये फिक्रा दे रहा हूँ और मैं अपने जुमलों का नहीं हरफों का जिम्मेदार हूँ इंशाअल्लाह अज़ीज़। कच्ची गल अगे भी कदे नहीं की थी आज भी नहीं। सरकार फरमाने लस्तो का अहद मिनकुम मैं तुसां विचों किसे दे मिसल नहीं हाँ। अभी तो इंद रब्बी मैं दिहाड़ी तुसां नाल होना राती मैं उधर हूँ। क्या बात है जनाब। मैं हुण तक किसी बंदे नूं ये नहीं आख्या भाई टेकां छोड़ो पल्ले लाओ ना ना जिस टेक लाई है वो थोड़ा जिहा होर ला के रखे। बिल्कुल मैं बड़ा चंगा बंदा कसम है मैं कदे किसी नूं तकलीफ जहमत नहीं दी लेकिन जिन्हां टेकां शेकां लाइयां होवन उन्हां नी सुभान अल्लाह मैं थोड़ा जिहा ना उच्ची सुनना होना ए मेरे अंदर ऐब है उच्ची बोलो ना यार। अच्छा फिर सुनो जुमला यार जिन्होंने समझ नहीं आया फिर सुनो जिन्होंने आया है वो दोबारा सुनो। सरकार फरमाने मैं दिने तुसा नाल होना
راتی میں اپنے رب کو لونا تے ڈرائیور جڑا ہے نا یہ دیہڑی گڈی چ ہونا ہے راتی اپنے گھر ہونا ہے ملازم دیہڑی دفتر ہونا ہے راتی گھر ہونا ہے دکاندار دیہڑی گنڈا کس بازار ہونا ہے راتی گھر ہونا ہے یہ ساؤنڈ والا دیہڑی محفلوں تے ہونا ہے عبداللہ مظہر وارسی بھی دیہڑی محفلوں تے ہونا ہے راتی اپنے گھر ہونا ہے زمیندار دیہڑی فصلاں چ ہونا ہے راتی اپنے گھر ہونا ہے طالب علم دیہڑی سکول ہونا ہے راتی گھر ہونا ہے ٹیچر دیہڑی کالج ہونا ہے راتی گھر ہونا ہے سرکار فرمانے دیہڑی تو سنال ہونا راتی میں ابھی تو واحد متکلم کا صیغہ ہے مضارع سے اور اس کا معنی انشاءاللہ تساں قبلہ پیر صاحب کو پوچھ لوے ہو سرکار فرماندے دیہڑی تو سنال راتی میں ادھر ہونا تے پھر اللہ مینوں ایویں تے نہیں نہ بلانا ہوا یطعمنی و یسقین اللہ مجھے کھلاتا بھی ہے مجھے پلاتا بھی ہے ہن توجہ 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 خدا دا نا جے جملہ ایک کان چھپا کے کڈیو نہیں دل دی تختی تے لکھ کے لے جایو میں گنڈا کس وچ بڑی واری آیا تے بڑا پیار لے کے آج جاواں گلا لے کے نہ جاواں بارش دے موسم میں سرکار فرمانے رب مجھے کھلاتا بھی ہے مجھے پلاتا بھی ہے جس کے معدے میں اللہ کا پلایا پانی جائے جس کے معدے میں اللہ کا کھلایا کھانا جائے اس مصطفیٰ کا لعاب شفا نہ بنے تو کیا بنے کیا بات کیا بات اللہ کریم اللہ سونا توانو استاد اللہ کریم برکتاں دے ہے توانو لوڑاں دیاں تھوڑا نام اللہ توڑے بچیاں نو آباد رکھے اللہ مائی صاحبہ جنہ دے ختم وستی آئیو اللہ انہ دیاں بچیاں نو اتفاق دے ہے انہ دے پوتریاں تے پوتریاں نو محبت عطا کرے گنڈا کسب میں جتنے بھی لوگ آباد ہیں اللہ انہیں آپس میں اتفاق اور محبت دے رزق دی تنگی تو اللہ تعالیٰ توانو بری فرمائے توجہ توجہ حضرات میری طرف اس مصطفیٰ کا لعاب ابو بکر کی ایڑی پہ آئے تو زہر کیوں نہ جائے علی کی آنکھ پہ آئے تو آشوب چشم کیوں نہ جائے اس مصطفیٰ کا لعاب سلمان فارسی کی گٹھلیوں میں آئے تو رات کے اندھیرے میں 100 پودوں کا باغ کیوں نہ لہلائے اس مصطفیٰ کا لعاب قتادہ کی آنکھ پہ آئے تو پہلے سے زیادہ بنائی واپس کیوں نہ آئے اس مصطفیٰ کا لعاب جلیبیب کے چہرے پہ آئے تو 14ویں کی طرح چہرہ کیوں نہ جگمگائے جابر کی ہنڈیا میں آئے تو 4 بندوں کا کھانا 1400 کیسے کھا کے نہ جائیں حدیبیہ کے ایک کنویں میں گرے تو 13 کے 13 کیوں نہ شیریں ہو جائیں اور گل مقدی مقامہ میرا اور تیرا لعاب وبا ہے نبی کا لعاب شفا ہے میرا اور تیرا لعاب بدبودار ہے نبی کا لعاب خوشبودار ہے میرا اور تیرا لعاب بے مرام ہے نبی کا لعاب خدا کا انعام ہے اور گنڈا کسا لیو بولو تمی مرضی نہ بولو میرا زور نہیں میرا اور تیرا لعاب زحمت ہے محمد کا لعاب اللہ کی رحمت حالے تے توانو میں اے دسنا سی بھئی میرے نبی دے پسینے چوں اللہ نے کائنات نو بنایا کیویں اے توانو میں دسنا سی لیکن انشاءاللہ العزیز آنا جانا رہنا پھر کسی موقع تے عرض کرانگا بس ایک گل کرنی ہے اس تو بعد میں 2-4 گلاں ہور کرنی ہیں عنوان دی مناسبت نال سرکار دی ایک نوکرانی ہے جدا نام ہے امیرہ بنت مسعود انصاریہ رضی اللہ تعالی عنہ اے آپوں بھی مسلمان ادیاں باقی 4 بہناں بھی حضور دیاں نوکرانیاں کمرے وچ بیٹھیاں 5 بہناں گلاں کردیاں نا جڑی امیرہ ہے نا یہ وڈی بہن ہے کھلو کے باقی بہناں نو آکھدی ہے اوے بہنوں تسی بوو گپاں شپاں لاؤ میرا دل کردا ہے اج سونے دا مکھ نہ ویکھاں تے او جڑیاں باقی نا او آکھدیاں کلمہ تو کلیت نہیں پڑھیا نا اساں وی تے پڑھیا نا تو نہ جائیں سانو وی نال لے کے جائیں رخ مصطفیٰ وہ کتاب ہے جو محبتوں کا نصاب ہے یہی میرے پیش نظر رہے یہی رات دن میں پڑھا کروں تے ہن میرا خیال ہے ایتھے ہاتھ رکھ لے ایتھے ہاتھ رکھن والا ہوے مولوی
تے داد لے لوے لوگوں کو ایویں تے پھر سمجھو کوئی گل ہے تے تا ہی لے رہا ہے نا. تاجدار گولڑا وارث سے مہر علی گل گلشن بابو جی صاحبزادہ پیر سید نصیر الدین نصیر گیلانی، آپ فرماتے ہیں لوگ آنکھوں سے اشک بہاتے ہیں تو غم میں کچھ ہے، سر سجدے میں جھکاتے ہیں تو حرم میں کچھ ہے، ایسے کسی پہ کوئی مرتا نہیں نصیر، ہم پہ کوئی مرتا ہے تو ہم میں کچھ ہے. اور یہ بھی اعزاز اہل سنت کا ہے. اللہ کے فضل سے ہم زندوں سے بھی پیار کرتے ہیں اور مردوں کی قبروں سے بھی پیار کرتے ہیں. میں خدا کی عزت کی قسم اٹھا کے کہہ رہا ہوں، کوئی بھی مکتبہ فکر اتنا اپنے جانے والوں کی قبروں سے وفا نہیں کرتا جتنا سنیوں نے وفا کی. جس کو یقین نہیں آتا وہ جا کے باب خادم کی قبر دیکھ لے، ممتاز قادری کا مزار دیکھ لے، پیر سید نصیر الدین نصیر کا مزار دیکھ لے. اللہ کی عزت کی قسم اے اعزاز سانو حاصل ہے. اسلام یادیں مٹانے کے لیے نہیں آیا، یادیں بسانے کے لیے آیا. اسلام یادیں مٹانے کے لیے نہیں آیا، اسلام یادیں بسانے کے لیے آیا ہے. گرامی قدر احباب، ایک بندہ مینوں آخنا مولوی صاحب ایک گل دسو. میں آخیا کیڑی گل؟ آخنا اے مردہ قبر وچ آنے سوالاں نے جواب دینا، وہ اندر جینا پہ. میں آخیا کہ مطلب ہے؟ آنا کوئی ساری زندگی کتابیں پڑھنے رہے ہو، کوئی سائنس بھی پڑھی نے. آکسیجن کے بغیر کوئی مردہ کوئی جاندار زندہ رہ سکتا ہی نہیں ہے. پوری دنیا دا قانون ہے. اتھے منا من مٹی پا کے آ گئے ہاں، سوال پہ ہونے تو جواب. اے خدا نہ منو، عقل تو کم لویا کرو. ایویں پٹڑی تو لے جانے ہو لوکاں دیاں داداں سن کے تے جو سنو لکیر نے فقیر ہو سنی بریلوی تسی. میں آخیا میرا خیال ہے تیرے بریکاں فیل ہو گئیاں، پیڈل تے پیر رکھ. ایک باری پھر بول کے آخیا ہی آنا آکسیجن کے بغیر کوئی جاندار زندہ رہ سکتا ہی نہیں ہے. میں آخیا پکا ہے؟ آنا بالکل پکا وہاں، یہ یونیورسل ٹروتھ ہے، عالمی قانون ہے. میں آخیا چوزا انڈے میں جو زندہ ہوتا ہے اتھے تیرا دادا آکسیجن دے. او نہیں سمجھ آئی یار، سبحان اللہ. ماں کے رحم کی گتھی بند ہوتی ہے، ایک چھوٹا سا سوراخ بھی ماں کے رحم میں ہو جائے خدا کی عزت کی قسم بچہ زندہ نہیں رہ سکتا. میں کہ اتھے تیرا چاچا آکسیجن دے جا. او نہیں سمجھو یار، سبحان اللہ. اور میں کہ ماں کے رحم میں جو رب بچے کو زندہ کر سکتا ہے اور چوزے کو انڈے میں زندہ رکھ سکتا ہے، وہ قبر میں مردے کو بھی زندہ رکھ سکتا. گل سمجھ آ گئی ہے یا نہیں آئی؟ میرے کول تے اے ہی دال دلیا جے پسند آوے جاوے تے بلا لوے ہو، نہیں تے مولوی اور پہ پھرنے بدل لوے ہو. کوئی نہیں گل انشاءاللہ. میرے بھی سودا لین والے بڑے نے، تساں نہ لیا تے کوئی اور گاہک لے لے سی. ہن تے سبحان اللہ بولو نا. آباد رہو. گرامی قدر احباب، ایک اور گل بھی میرا خیال ہے اس حوالے نال کر لواں. میں اکثر یہ گل کرنا ہونا کہ سنی مینوں بندے کہندے نا سر لائیو، سر رال توان سر واسطی بلایا تے میں ہاں جی کیا بات ہے. نہیں جی ٹھیک ہے، تہاڈی گل بھی ٹھیک ہے، لیکن میں جنہاں نال اج مہمان بنیا پھر انہاں نال بھی تے ملنا ہے نا. اے نہ کرو نا یار، نہ کرو. میں انشاءاللہ العزیز سر لاسا. ایک گل میں اکثر کردا ہوندا، اج پھر کرن لگا. میرے کول جاکت آ جانے موبائل چاہ کے مینوں آخ دن مولوی صاحب سر لا کے جائیو، مہربانی کریو. تے میں انہاں نوں اگوں آخدا سنی بے سرا نہیں ہوندا، سنی ہوندا ہی ہو جے جس دی نبیاں نال بھی سر سر ٹھیک ہوے، ولیاں نال بھی سر سر ٹھیک ہوے، صحابہ نال بھی سر سر ٹھیک ہوئے، اہل بیت نال بھی سر سر ٹھیک ہوئے. اگر مینوں اجازت دیو تے ناراض نہ ہو تے ایک فکرہ میں بولن لگا. اگر ہو بھی جاؤ تے کوئی نہیں انشاءاللہ قبلہ پیر صاحب دے توسط نال میں معذرت کر لواں گا. سنی ہوئے جس دی امام حسین نال بھی سر سر ٹھیک ہے، حضرت امیر معاویہ نال بھی سر سر ٹھیک ہے. کیا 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 مزہ آ رہا ہے یا نہیں آ رہا؟ میرے ایک استاد ہیں، مینوں آخنے میں گڈی تے بیٹھ کے پیا جاواں تے کچھ بندے چنگے چٹ کپڑیے گھوڑے پیچھے پہ دوڑن، گھوڑا اگے اگے تے او پیچھے پیچھے. اگے جا کے انہاں ماڑیا گھوڑے نوں کلاوا. کچھ بندے متھا چومن لگ گئے، کچھ بندے پیر چومن لگ گئے،
کچھ بندے پوچھتے پہ پیار دیون تے میں بڑا حیران ہویا، میں کھلو گیا، میں کیا پائیو کی گل ہے، پہلے دوڑے ہو پھر کلاوا ماریا نے پھر چومنے ہو، مینوں اگوں آخنے مولوی تینوں نہیں پتہ کربلا کے میدان میں حسین گھوڑے پہ بیٹھ کے یزید سے لڑنے گیا تھا، میں کیا پتہ ہے لیکن اے او تے نہیں، میں کیا او تے نہیں، آخنے او تے نہیں، کوڑا تے تھیا نا، کوڑا تے تھیا نا، کوڑے نہیں نسبت تے تھئی نا، میں کہتا پہ چمنے ہو بھائی نواس رسول اس پہ بیٹھا تھا، باواں کھول کے آخنے کلیجہ ٹھارے مولوی، ٹھیک سمجھے تاں پہ چمنے ہاں بھئی اسے نواس رسول کی نسبت حاصل ہوئی، میں کیا پھر عقیدہ تو آڈا نہیں، میرا ثابت پہ آندہ ہے جس گھوڑے کی پیٹھ پہ نواس رسول بیٹھے وہ گھوڑا تو شان والا، اور ہجرت کی رات جس کے کندھے پہ مصطفیٰ بیٹھے، واہ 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 واہ، اے حلالی بتے پتر، اے حلالی خون بولے جی، جڑا حق نہیں مندہ حیدر نو ایمان یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا، جڑا راز عمر دا من کرے او بشر اج دین تے نہیں آیا، صدیق دا سچ مشکوک کے پتر تے پھر سچ زمین تے نہیں آیا، ایک باری ذرا سبحان آباد رہو آباد رہو۔ ہاں گرامی قدر احباب ایکو بند رکھنی، ایکو دی لوڑی کوئی نہیں، بالکل سمجھ آ رہی تو انہوں میری اگلا، ہاں گرامی قدر احباب عمیرہ بنت مسعود کہندیاں نے میرا دل کر دے سرکار نو میں ویکھ کے آواں، باقی بہناں کہندیاں نے کلیاں نہ جائیں سانو بھی نال لے کے جائیں، کیونکہ چہرہ مصطفیٰ اصل قرآن ہے، عاشقوں کی تلاوت پہ لاکھوں سلام، کلیاں نہ جائیں مینوں بھی نال لے کے جائیں، چوے بہناں چلیاں پنجے چلیاں میرے آقا دی بارگاہ جائیاں، 1 بجے دا ٹائم سرکار اپنے حجرے تو باہر تشریف فرمانے، آپ دے کنیاں دے ایک سونی جی چادر ہے اور آپ دے سامنے ایک مٹی دا بھانڈ ہے جدے اندر سرکہ ہے اور چھابے دے اندر جو دیاں 2-4 روٹیاں پیاں ہویاں نے، اور سرکار جو دی روٹی توڑ توڑ کے سرکے ڈوب ڈوب کے پہ کھانے لیں، تیری ہر ادا پہ ہے جان فدا، تیری ہر ادا نے مزا دیا، کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شہا، کوئی تیری مثل نہیں خدا کی، میرے آقا میرے مولا مدینے دے تاجدار نبیاں دے سردار روٹی توڑ توڑ کے سرکے نال ڈوب ڈوب کے پہ کھانے، عمیرہ میرے آقا دے نیڑے آئی ہاتھ بن کے کہنی ہے سونیا من مونیا میرے بچے تیرے قدماں تے قربان جان، توڑے دردہ سوالی کدے خالی نہیں گیا، تساں کدے کسے نو انکار نہیں کیتا، اج روٹی پہ کھاندے ہو 1 لقمے دی میں بھی طلبگاراں، مینوں بھی ملے گا یا نہیں؟ سرکار نے فرمایا کیوں نہیں ملے گا، دیو نا، میرے آقا کریم نے اپنا ہاتھ شابے وال بڑھایا، روٹی دا لقمہ توڑیا تے سرکے دے اندر ڈوبیا تے ڈوب کے جوں ہی حضرت عمیرہ دے اہنج کیتا نا تے او 4 قدم پیچھے ہٹ گئی، آپ نے فرمایا اگے پئی منگدی سے ہن میں جدوں دین لگا ماں تے پیچھا کیوں ہوئی ہیں، ہن لے نا میرے کولوں لقمہ، حضرت عمیرہ نے جڑا جواب دیتا میں ہاتھ پیا جوڑدا میرے جوڑے ہتھاں دی لاج رکھنی ہے، فقرہ اس کن چھپا کے کڈنا نہیں، ایتھے لکھنا ہے، جنہ بندیاں دی توجہ میری طرف نہیں ہے او ایک واری توجہ میری طرف کر لو، آپ نے فرمایا اگے پئی منگدی سے تے جدوں میں دین لگا واں پیچھا کیوں ہوئی ہیں، اگوں ہاتھ بن کے کہندی ہے سونیا اے نہیں چاہیدا اے چاہیدا، اے نہیں چاہیدا
اے چاہیے جڑا چبا رہے ہو اوے تو روٹی پیا کھانا ہوویں لقمہ چبا کے بیوی دے نیڑے کر تیرے ہتھوں لقمہ نہیں لویں گی تیری بہن نہیں لویں گی تیری بیٹی نہیں لویں گی اوے حتیٰ کہ تیری ماں تیرا چبایا ویا لقمہ نہیں لویں گی اوے میں قربان جاواں عمیرہ کہنی ہے سونے اے نہیں چاہیے جڑا چبا رہے ہو او چاہیے میرے نبی نے چبایا ویا لقمہ کڈیا تے عمیرہ دے حوالے کیتا تے عمیرہ نے انہوں ہتھیلی تے رکھیا تے جوں ہی مونچ پان لگی نا ادھر تکیو ذرا تے جڑیاں 4 بھیڑاں نال سن انہاں کہ باجی کلیاں کلیاں نہیں باجی کلیاں کلیاں نہیں کھانا سانو بھی لقمہ دینا ہے حضرت عمیرہ نے اس لقمے نو 5 حصیاں دے اندر ڈیوائیڈ کیتا میں تواڈے کول پوچھنا چاہنا چھوٹا جہا لقمہ 5 حصیاں وچ بٹ جائے او کتنا کتنا بڑا ہوندا ہے چند چھوٹے چھوٹے ذرے 5 بہناں نو ملے تے انہاں نے بسم اللہ پڑھ کے میرے نبی دا چبایا ویاں لقمہ کھادا اور انہاں نے 70 سال عمراں پائیاں او کہندیاں سن جدوں اسی کڑیاں نال بہنیاں ونا تے کڑیاں کہندیاں نے اسی گل کریے ساڈے منہ چوں بو آندی ہے تسی گل کردیاں تواڈے منہ چوں کستوری دی خوشبو آندی او کہندیاں سن اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں نبیاں دا شائے او دا جوڑ کوئی نہیں اللہ گوائے آواز نال آواز ملا کے بولو اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں نبیاں دا شائے او دا جوڑ کوئی نہیں اللہ گوائے خدا خود بھیجیندا صلوات ہووے خدا خود بھیجیندا صلوات ہووے قرآن سارا جیدی نات ہووے اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں اللہ گوائے ڈٹھے ورک قرآن دے پھول سارے تیری شان جیا نہیں کوئی ہور ڈٹھا تیری شان دا جیڑا کرے مقابلہ انہوں عاشقاں اصلی چور نٹھا کوئی نور آنکھیں کوئی بشر آنکھیں پیندا جہان وچیں ہو شور ڈٹھا اللہ والیاں گلیں مکا چونی تساں ہور ڈٹھا اساں شداں مداں اے زبراں زیرا شداں مداں زیرا زبراں شان تری وچیاں یا آما لوکاں خبر نہ کائیں اے خاصا رمضان پائیں میرے ویرو میرے دوستو میں نو یاد ہے کہ بلا پیر صاحب نے اج تو 11-12 سال پہلے میں نو اپنے آستانے تے ایک باری دعوت دیتی سی اور بہت سارے بندیاں نال میں ملیا ساں اس وقت انہاں دیاں داڑیاں دے بال کالے سن اج 10 سالاں دے وقفے تو بعد
میں تک رہا انہاں دی داڑیاں دے اکثر بال سفیدن تے جنہاں نو اج تو 6-7 سال پہلے میں چٹی داڑی نال دیکھیا سی اج انہاں وچوں اکثر ٹر گئے تے جڑے رہ گئے انہاں تے فالج دے حملے ہو گئے اور چار پائیاں تے ایڑیاں رگڑ رہے. خدا دا نا جے میری اور تواڈی زندگی سیکنڈ منٹ گھنٹے گھنٹے دن دن ہفتے ہفتے مہینے مہینے سال بڑھ کے تیزی نال گزرتے جا رہے ہیں. کامیاب ہے وہ بندہ جڑا مرن تو پہلے انہوں بھی راضی کر لوے انہوں بھی راضی کر لے. داتا علی حجویری اور خواجہ نظام الدین محبوب الہی آپ فرمانے انسان جدو تو آیا سے نا تے تیرا رونا تیری زندگی دی علامت بنیا سی. بچہ پیدا ہوئے اودیاں اکھاں بند ہوندیاں اگر رو پوے تے گھر والے ہس پیندے ماشاءاللہ جیندا جاگدا ہے. آپ فرماندے اس وقت تیرا رونا تیری زندگی دی علامت بنیا سی. تو رویا سے تے لوگ ہسے سن. اس شان نال زندگی گزار کے جا کہ تو ہس رہا ہوویں لوکی رو رہے ہو. جس بندے نوں اس جملے تے یقین نہ آوے وہ باب خادم دا جنازہ ہو. بہادری دے پرانے قصے دہرا گیا ہے. عشق و مستی دیاں داستانہ سنا گیا ہے. ڈٹ جائے تے کلا بندہ کافی ہے. ویل چیئر تے اے گل رضوی دسا گیا. اور چلو یار بابا خادم تھوڑا جہا پرانا ہو گیا ہے. سال سوا سال دا ٹائم گزر گیا ہے. اے کچھ دن پہلے چکوال دا ایک نعت خان سی. میں انہوں جاننا وا میں جاننا وا ہر محفل تے کسی نہ کسی جگہ تے کٹھے آسی ہونے سا. اور شوگر کا حملہ پہلے ہوا پھر بعد میں فالج ہوا پھر اس کے بعد سرجری ہوئی دل کی اور ایک ہاسپٹل میں بستر پہ پڑا ہے. برین ہیمریج ہو چکا ہے. برین ہیمریج کا مطلب ہے دماغ فیل ہو چکا ہے. دماغ بندے دا فیل ہو جائے اس میں تو سوچنے کی صلاحیت ہی ختم ہو جاتی ہے. اسے تو اپنی ذات کا پتہ نہیں ہوتا میرا نام کیا ہے میں کون ہوں. لیکن ساری زندگی نعت پڑھنے والے کو لوگوں نے دیکھا. برین ہیمریج کے بعد اس کی زبان پہ جاری ہے لا الہ. اور پھر مجھے یاد آیا بابا خادم رضوی. بابا خادم آخدا ہوندا سی اوے نبی دے نا تے اپنی زندگی وقف کر دے حضور دا ہو جا سارا جگ تیرا ہو جائے گا. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم. حضرت ابراہیم خلیل ہاں آپ دے کول ملک الموت آیا. آپ نے فرمایا کون ہے؟ کہندا ہے میں اوہی ہاں جڑا نہ آواں تے نہیں آنا وا آ جاواں تے خالی نہیں جانا وا. کڑیاں دے سواگ لے جانا لوکاں دے مال ونڈ جانا بچیاں نو یتیم کر کے ٹر جانا. آپ نے فرمایا کنے بھیجے آئی؟ ملک الموت کہندا ہے مینوں اللہ کریم نے بھیجیا ہے. آپ نے فرمایا جا اللہ نو جا کے عرض کر تو پوری کائنات وچ مینوں اپنا خلیل بنایا ہے. واتخذ اللہ ابراہیم خلیلا. پوری کائنات وچ مینوں اپنا یار بنایا ہی. یار یاراں دیاں زندگیاں وداندے نے. تو چنگا میرا یار ہے مینوں سروں مارنا چاہنا ہے. ملک الموت نے یہی جملہ اللہ نو آ کے عرض کیتا اوے میرے گنڈا کس دے بھائیو توجہ چاہنا ماں میں اپنے بھائیاں بچیاں بزرگاں دی. اللہ کریم نے فرمایا جا ابراہیم نو کہہ منیا ویں تینوں میں اپنا یار بنایا ہے. لیکن یار جدوں یار نو بلاوے او آ جاندا ہے یا انکار کر لینا. میں بلایا ہے نا یار میں بلایا ہے نا. حضرت موسیٰ کلیم دی بارگاہ دے اندر ملک الموت آیا. آپ نے فرمایا کون ہے؟ آدھا اوہی ہاں جڑا ناواں دے نہیں آنا وا آ جاواں دے خالی نہیں جانا وا. میاں صاحب کہندے نے بڑے بڑے شاہ زور بہادر اے دنیا دریا جد نکارا موت دا وجے آ تے ہیٹھ قبر دے آ نا کر
مال اسے لے جانا تے تینوں ایویں ہرس بتیری مٹے نامیوں کے نشان کیسے کیسے زمین کھا گئی آسمان کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اور دو بندے چوک دے اندر کھلوتے نے ایک کہندا ہے کہ زمین میری ہے دوہ کہندا ہے زمین میری ہے تے جدوں دو بندے مکالمہ کر رہے ہو بنلا تے انہاں دی تلخ کلامی شروع ہو جانی ہے ایک نے گریبان پکڑیا دوے بندے نے چانڈ اڑاری او کہندا ہے میری ہے او کہندا ہے میری ہے او میں قربان جاواں گلی چوں ایک اللہ دے ولی نے موڑ کڈیا میں او دا نام دسن لگا کلیجے ٹھر جان گے انہاں دا نامی حضرت جنید بغدادی جنید بغدادی او نے جڑے غوث پاک دے بھی پیران دے پیرن ہیں آپ گزرے تے آپ نے فرمایا او جنیوں کیوں پہ لڑ دے ہو ایک کہندا جناب اے زمین میری ہے ایک کہندا میری ہے آپ نے فرمایا کہ گل ہے جنیوں کہ گل ہے او کہندا جناب میرے نال پیا لڑدا ہے کہندا میری ہے او کہندا میری ہے فرمایا ایویں لڑدیاں مر جاؤ گے چھوڑو تو کہنا میری ہے اے کہندا میری ہے زمین کول پوچھ لینے ہاں اے کدی یہ اللہ کے نیک بندوں کا طریقہ ہے ان کا دل چاہے تو وہ زمین سے بھی باتیں کر لیتے آپ نے فرمایا پڑھنے نہیں پائے دس تو کس نہیں ہے زمین نو اللہ نے قوت کوئی آئی عطا فرمائی زمین کہندی ہے اللہ دے ولی نہ ادیاں نہ ادیاں اے دوئے میرے نے لڑ دے تاں پے نے کہ جلدی میرے وچاون ایک قتل ہو کے آئے دوسرا قتل کے بدلے میں پھانسی لگ کے آئے اور مٹی دائیں مٹی ہونا ہی قادی بلے بلے اج مٹی دے اتے بندیا کل مٹی دے تھلے اور نہ کر بندیا میری او نا میری نا تیری جس دا مال اسے لے جانا تے تینوں ایویں ہرس بتیری آپ نے فرمایا کیوں آیا ہے موسیٰ کلیم نو ملک الموت آہدہ جان لین آیا میں کتاباں چوانوں وکھانا آپ نے چڑھ کڑ ماری بڑے جلالی نبی سن اکھ دا ڈیلا نکل گیا اسرائیل نے ڈیلا ہتھیلی تے رکھیا اللہ نو جا کے آدھا ہے کس کول بھیجی آئی اس دا تے ارادہ ہی کوئی نہیں او تے بڑا ڈاڈا جا جانا ہے چنڈ کڑ ماری اے تک اکھ دا ڈیلا میں لایا بہت سارے محدثین نے اس روایت کو بیان کیا ہے اللہ نے فرمایا جا میرے کلیم نو پوچھ بھئی کے گل ہے کیوں نہیں آنا چاہتا ہے اسرائیل نے آ کے پوچھیا تے آپ نے فرمایا بچے والے نکے نکے انہاں نو پیراں تے کھلوڑ دے کوئی انہاں دے کم شم ہو جاون کم شم میرا بہت سارا پھیلیا پیا ہے تے تمہیں ایڈا جلدی آ گئے ہیں اللہ نے فرمایا جا ایک بیل لے جا تے میرے نبی نو کہے بیل دی کنڈ تے ہاتھ رکھن جتنے ہاتھ تلے بال آن گے اتنی سی سال عمر دے ودا دیواں گے آپ نے فرمایا اچھا اس تو بعد کیا ہو سی ملک الموت آ کے پھر آ جا سو جدوں سال مک گئے پھر آ جا آپ نے فرمایا جڑا کم اج تو 40 سال بعد کرنا ہی نہ 100 سال بعد کرنا ہی آج ہی کر لے حضرت یعقوب دا نام تساں سنیا ہوئے گا آپوں بھی نبی نے پتر بھی نبی ہے پتر دا نام حضرت یوسف ہائے ہائے کلے بیٹھے ہوئے نے میں کتاباں دے اندر پڑھیا 4 فرشتیاں نال جناب یعقوب دی ملاقات ہوئی اسرائیل جبرائیل اسرافیل اور میکائیل آپ نے تنہاں نو چھوڑ کے تے اسرائیل نو نیڑے بلایا آپ نے فرمایا جنیا میں سنیا ہے تو لوکاں دیاں جانا کٹدا ہونا ہے تے مینوں اے وی پتہ چلیا تو بغیر دسے آ جانا ہے میں اللہ دا نبی ہاں میرے نال اج وعدہ کر کے جا مینوں دس کے آنا ہے بغیر دسے نہیں آنا آپ دے نال ملک الموت دی کمٹمنٹ تے وعدہ ہویا کہ تانوں آواں گا تے میں پیغام دے کے آواں گا گرامی قدر احباب
چند سال گزرے تے ملکل موت آ گیا. آپ نے فرمایا کون ہے؟ آدھا او ہی جڑا نہ آواں تے نہیں آنا وا، آ جاواں تے میں خالی نہیں جانا وا. آپ نے فرمایا میرا تیرا وعدہ کیسی کہ دس کے آئیں گا؟ دسیا کوئی نہیں آتے جنے آئے میں ہی آ گئے ہیں، کوئی پیغام ہی بھیج دے میں یار. ملک الموت کہندا جناب میں تے ایک نہیں کئی پیغام بھیجے نے. فرمایا میرے کول تے کوئی بندہ نہیں آیا، تو کے کہنا چاہنا ہے گل کھول کے کر. آپ نو کہندا میں تے کئی پیغام بھیجے نے. فرمایا کے کہنا چاہنا ہے؟ میرے کول تے ایک بھی بندہ نہیں آیا. ملک الموت کہندا جدوں تہاڈی داڑھی دے اندر چٹا وال آیا ہے میرا پہلا پیغام، جدوں تواڈی اکھ تے اینک آئی میرا دوسرا پیغام، جدوں تواڈے ہاتھ دے اندر کھونڈی آئی ہے میرا تیسرا پیغام، جدوں تواڈے کمر دے اندر جدوں تواڈے مہریاں دے اندر گیپ آیا ہے میرا چوتھا پیغام، جدوں تواڈے باپ دادا دے جنازے قبرستان ول اٹھے میرا چھواں پیغام. میں تے یکے بعد دیگرے کئی پیغام دیتے. تسی کہندے ہو بندہ میرے کول آیا ہی کوئی نہیں. اوے بالاں دا سفید ہونا، دنداں دا گر جانا، اکھاں دے اُتے اینکاں دا جانا، ہاتھ دے اندر کھونڈیاں دا جانا تے کمر دا جھک جانا، اے میرے تواڈے اٹھ دے موت دی طرف قدم نے. کامیاب ہے بندہ جڑا مرن تو پہلے خدا نو ہی راضی کر کے جائے. تے مدینے والے حضرت فاروق اعظم 24 لاکھ مربع میل دے حکمران نے. میرا پورا ملک پاکستان کراچی تو لے کے تورخم بارڈر تک اور کشمیر دے پہاڑاں تو لے کے کوئٹے دے ریگزاراں تک، اے پورا پاکستان ٹوٹل 5.5 لاکھ مربع میل دے اندر ہے. میں اس نبی دے نوکر تے قربان جاواں جدے پیراں تلے ادھی زمین دی حکومت ہے اور کپڑیاں تے 17 ٹاکیاں لگیاں ہوئیاں. ساریاں ٹاکیاں اوے کپڑے دیاں نہیں، کچھ ٹاکیاں چمڑے دیاں بھی نے. اور میں قربان جاواں عمر بن خطاب تیری شان تے آپ سرکاری کم پہ کر دیں، کسے کاغذ تے گورنر نو آرڈر پہ لکھ دیں. ایک بندہ باہروں اندر آیا، کپڑیاں تے ٹاکیاں لگیاں ہوئیاں، والاں چوڑیاں پیاں ہوئیاں اور پیراں جتیاں کوئی نہیں. تے دروازے دے اندر کھڑا ہو کے اچھی آواز نال کہندا یا عمر. آپ نے مڑ کے ویکھیا اتھے نر چڑے نو ہی پر مارن دی اجازت نہیں. اے ہوندا کون ہے جڑ جرت نال میرا نام پیا لیندا ہے؟ آپ نے جو ہی کوڑی اکھ نال اس پینڈو نو ویکھیا نا تے ویکھ کے وہ کہندا ہے سرکاری کم کرنیاں جنیاں کدرے موت نو نہ بھول جائیں. اللہ دے نبی دے نوکر دے ہتھوں قلم گر گئی، کاغذ گر گیا تے اکھاں چ ہنجواں دا سیلاب برسات دے مین دی طرح چھم چھم آیا. آپ نے رو کے فرمایا ایک واری نیڑے آ، پھر بول کے آ کے آئی اور میرے جہا کوئی بندہ ہوندا انہوں ٹھڈے مار کے باہر کڑ لیندا. تو ہوندا کون ہے مینوں موت دیاں یاداں دلان والا؟ او میں نہیں، او تو نہیں، وہ عمر جس کے آدھا وشے دا سقر، اس کی شان عدالت پہ لا مصطفیٰ جانے. ایک واری پھر بول کے بولنے آئی. وہ کہندا سرکاری کم کرنیاں جنیاں کدرے موت نو نہ بھلا بویں. آپ نے رو کے فرمایا او جنیاں اگر روزانہ آویں نا یہی جملہ بولے نا ہر مہینے بعد تنخواہ جانے تے عمر بن خطاب روزانہ آوے تے دروازے دے اندر کھلو کے حضرت عمر نو موت دی یاد دلائے. اب ہر مہینے بعد انہوں تنخواہ دیون. علماء نے لکھے ہیں 4 مہینے بندہ آندہ رہا ہو تے 5ویں مہینے جو ہی انہیں اندر پیر رکھے ہو آپ نے جیب ہاتھ پایا ہو تے پیسے کڑ کے فرمایا اے لے تنخواہ کل نہیں آنا. آدھا ملازم بدل لیا جے. فرمایا نہیں ملازم نہیں من لیا. تے کہندا مینوں کیوں پہ چھٹی دیندے ہو؟ اوے خدا دا نا جے، اوے سارے نے ٹر جانا جے. اج اگر غلام حسین صاحب دی زوجہ نہیں جے رہی تے میں بھی تسا نہیں رہنا، میریاں تے تواڈیاں ماواں نے بھی نہیں جے رہنا. اے زندگی موت دی امانت ہے. اے ایسا مسافر خانہ ہے، اے ایسا پل ہے جتھوں بڑے بڑے لوگاں نے گزرنا ہے. میرے بھائیو میرے دوستو تے گرامی قدر احباب توجہ نال میرے جملے سن کے جائیو. پتہ نہیں زندگی دے اندر پھر کس موڑ تے ملی ہے. آپ نو کہندا ہے ملازم بدل لیا جے. فرمایا نہیں ملازم نہیں من لیا. مینوں
مینوں چھٹی کیوں پہ دینے ہو؟ آپ نے انہوں نیڑے بلایا تے اپنی کالی داڑھی چوں ایک چٹا وال وکھرا کر کے فرمایا پہلے تو ڈران آندا سے ہن گھر وچ مینوں ڈران والا آ گیا ہے۔ ہائے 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 او میں جدوں کالی داڑھی دے اندر چٹا بال دیکھاں گا مینوں قبر تے حشر دی یاد آئے گی۔ او ساڑیاں تے پوریاں داڑیاں چٹیاں ہو جاندیاں۔ میاں صاحب کہندے نے ہڈیاں کمن تے گوڑے کھڑکن تے اڑ گیا لکتے اجے وی بدیوں باز نہ آیوں اوئے جی اوئے مرد دلیرا۔ چند روزہ زندگی پتہ نہیں آپ میں سے کتنوں کے کفن کپڑے کی دکانوں میں آ چکے ہو، پتہ نہیں آپ میں سے کتنوں کے پھول قبروں پہ ڈلنے والے وہ پھولوں والوں کے پاس آ چکے ہوں۔ خدا دنا جے زندگی دا کوئی پتہ نہیں جے، کوئی پتہ نہیں جے، بالکل کوئی پتہ نہیں جے۔ آج کل تو ایسی خوراکیں آ گئی ہیں پتہ ہی نہیں چلتا بندہ ختم ہو جاتا ہے، پتہ ہی نہیں چلتا بندہ ختم ہو جاتا ہے۔ میرے دوستو اور میرے بھائیوں، اپنے رب نو راضی کر لو، اپنے نبی نو راضی کر لو۔ حضرت بلال حبشی کا آخری وقت ہے، دائیں بائیں لوگ کھڑے ہیں چارپائی کے اور ہر بندہ رو کے کہہ رہا ہے او نبی دیا بانگیا تو جا رہے ہیں، یا ویلتا بلال یا ویلتا بلال۔ آپ نے جو ہی سنیا نا یا ویلتا کا لفظ افسوس کے وقت بولا جاتا ہے، آپ اٹھ کے بیٹھ گئے چارپائی پہ اور سب نو انگلی دے اشارے نال آکھیا چپ کرو، کوئی بندہ افسوس دا اظہار نہ کرے۔ انہاں آکھیا پھر کے کریے، تو جے دنیا تو پیا جانا ہے، تیرا وقت نزا ہے۔ آپ نے فرمایا واہ تربا بولو الکی غدم محمدم و صحابہ، تم افسوس کر رہے ہو اور میری نگاہ سے دیکھو مصطفیٰ ابو بکر و عمر کے ساتھ کھڑے میرا انتظار کر رہے۔ اپنی زندگی نو نبی پاک دے کھاتے جوا دیو، اللہ کریم توانو عزت عطا فرما دے گا۔ اوے ممتاز قادری جدوں آئے نا والد صاحب ملاقات کرن واسطی تے بیوی آئی ملاقات کرن واسطی رون لگ پے تے ممتاز انہاں نو کہندا رونا نہیں، اپنے باپ نو کہیا لوگاں دے بچے بیماریاں نال مر جاندے ہیں، حادثیاں دے اندر مر جاندے ہیں، تسی کتنے خوش نصیب ہو تہاڈا پتر نبی دے نام تے پیا جاندا۔ اور چھوٹا جہا بچہ ممتاز قادری دا او بچیاں نو کنڈا لگ جائے نا تے ماں پیو نو پوری راتی نیندراں نہیں آندیاں۔ میاں صاحب کہندے نے بھائی بھائیاں دے ادھر دی ہون دے تے بھائی بھائیاں دیاں پیو سردا تاج محمد تے ماواں ٹھنڈیاں چاواں۔ اس سے وسطی تابش نے کہا سی ایک مدت ہوئی میری ماں سوئی نہیں تابش، ایک دن میں نے کہا تھا مجھے ڈر لگتا ہے۔ تابش کہندا ہے میں بچپن میں ایک دن کہا اماں میں نو ڈر پیاں لگتا ہے، اج میں جوان ہاں، میری بیوی تے میرے بچے بھی نے، اج بھی ماں اس سے گل نو یاد کر کے سرانے کھلو کے میرا متھا ملنی ہے، آدھی تو سو جا تے میں جاگنی ہاں بھائی۔ میاں صاحب تائیں کہندے نے ماں ورگا غم خار نہ کوئی تے جانے کون حقیقت ماں دی، ہر ایک شے بازاروں لبیں دی پر نہیں ملدی شفقت ماں دی۔ او اپنے
اپنے ننے جے بچے نو غازی ملت ممتاز حسین قادری نے اٹھا کے تے جھولی دے اندر مٹایا. اوے میں پڑھیا ہے اور سنیا انہاں دے خاندانی ذرائع کولوں کہ چمدا جائے بچے نو تکدا جائے تے بیوی رون لگی تے کہندا خبردار رونا نہیں. ہاں خبردار رونا نہیں, میں تیرے کولوں معذرت کرنا وا, میں تینوں ریشم تے کم خواب دے بستر نہ دے سکیا, میں تینوں ناز تے نعمتاں نہ دے سکیا. اے میرا بچہ تیری گود دے اندر میری امانت ہے, میرے بچے دا متھا چم لویں میریاں یاداں تازہ ہو جان گیاں. تے خبردار رونا نہیں, میرے بچے نو عالم بنانا ہے, حافظ بنانا ہے, قاری بنانا ہے. میرا بچہ گلیاں دے اندر چلدا ہوئے نا تے لوگ ویکھ کے آکھن او تک کو عاشق رسول کا بیٹا جا رہا ہے. جڑی گل میں تانوں کرنی ہے او اے وے کہ جدوں دل دیاں دھڑکناں نو اللہ دے نبی دے ذکر نال بندہ آباد کر لوے تے او شان نال زندہ رہندا ہے, ایمان نال جاندا ہے. اوے 3 پولیس والیاں نے صبح دے ٹائم جفا ماریا ہویا ہے تے ممتاز قادری نو پھانسی گھاٹ ول لے کے پہ جاندن تے جنے نے روزہ رکھیا ہویا ہے تے رستے تے پولیسیاں نو روک کے کہندا ہے میں پڑھیا ہے سنیا ہے جس بندے نو پھانسی دتی جانی ہے او دے چہرے تے کالا غلاف پایا جاندا ہے. اج مہربانی کرنی ہے میرے چہرے تے کالا کپڑا نہیں بانا. انہاں آکھیا کیوں نہیں بانا؟ ممتاز کہندا کالے کپڑے دی لوڑ مینوں تاں نہیں کیونکہ میں سنیا اج اس نے آنا جیندے مونڈے کملی کالی او لوکی مینو آنے ڈراون اے رات قبر دی کالی او میں سنیا اجی اس نے آنا جیندے مونڈے کملی کالی. میرے سر تو تساں پگڑی نہیں لانی. دوئی وصیت پولیس والیاں نو ممتاز نے کیتی اے میں پگڑی بن کے نہیں رکھی, اے نبی پاک دا میں سنت امامہ سمجھ کے سجایا ہے. اور تیسری وصیت سنو گے ممتاز قادری دی تے تھوڑا جسم لرز جائے گا. ممتاز قادری کہندا پھندا تساں میرے گلے چ نہیں پانا, میں پہلے رسالت دا نعرہ ماراں گا تساں جواب دینا ہے, پھر پھندا جانے غلام جان. اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں, اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں, اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں, نبیاں دا شائے او دا جوڑ کوئی نہیں, اللہ گوائے. آواز نال آواز ملا کے سارا مجمع بولے اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں. ایک باری ہاتھ اٹھاؤ اپنی حاضری لواؤ, جڑا بندہ ہاتھ نہ اٹھا سکے نال اللہ بندہ دی مدد کر دیں وے. اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں, اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں, نبیاں دا شائے او دا جوڑ کوئی نہیں, اللہ گوائے. ہر پھل دے وچ ہے اس دا پسینہ, واہ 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 واہ, ہر پھل دے وچ ہے اس دا پسینہ, ہر پھل دے وچ ہے اس دا پسینہ, کعبے دا کعبہ اس دا مدینہ, اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں, اللہ گوائے. اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں, اللہ گوائے. یقین والا بندہ میرے نال مولے اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں, اللہ گوائے.
گواہ اودا جوڑ کوئی نہیں نبیاں دا شاہ اودا جوڑ کوئی نہیں اللہ گواہ ہر پھل دے وچ ہے اس دا پسینہ ہر پھل دے وچ ہے اس دا پسینہ کعبے دا کعبہ اس دا مدینہ اللہ گواہ آؤ تو انہوں میں ایتھو ہی تھوڑی دیر واسطی گولڑے لے جاؤ پیر صاحب فرمانے علم نشرح السینہ اور جنہ گولڑے دا لنگر کھد ہے او میرے نال بولو تے جنہ نو میرے علی دی دال نہیں ملی میں دعا کرانگا انہوں نے بھی ملیں گی علم نشرح السینہ علم نشرح السینہ او لوکاں دیاں لکھ ٹھارا پر سڑی ٹھار مدینہ پر سڑی ٹھار مدینہ توڑا ہاتھ پہ دسدا ہے کہ توڑوں پیر صاحب نال کوئی خاص نسبت ہے آؤ تو انہوں تھوڑی دیر وستی میں پیران دا ایک اور فرمان سناوا آپ فرمان دیں انشاءاللہ خیر نصیبان دی جنہ نو نصیبان دی بھلائی چاہی دیئے او میری جھولی خیرات پاون دو چار بندے پتہ نہیں کیوں نہیں بے بول لے میں ساری محفل دے اندر انہاں دا چہرہ پڑے ہے سارے بولے نو او نہیں بولے ہن میں تاڑ گیا پہچان گیا ہن میں قبلہ پیر صاحب نو اشارے نال کدھر دس نہ دیواں کہ او جنا بھی نہ بولے گٹھ وچ بہن والا تے او چادر والا بھی نہیں جمولے میں بے ادبی نہ کرنا چاہندا دوئی واری تری واری آیا صلح صفائی چنگی چیز ہے جڑا بندہ اپنی زنانی نال وعدہ کر کے آیا ہے وہ کرمالی ہے میں نو جان دے میں بولنا کوئی نہیں اوتے نہ بولے کیونکہ انہوں گھر والی مارے گی باقی دے بولو شالا خیر نصیبان دی او شالا خیر نصیبان دی رب دا حبیب آیا گل بن گئی غریبان دی گل بنی ہے یا نہیں بنی بابے خادم دی بنی ہے یا نہیں ممتاز قادری دی بنی ہے یا نہیں بنی ہائے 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 تے جس مائی دے ختم تے آئے ہو اس کی بات بھی حضور کے نام سے بنی آپ کو کہہ رہا ہوں جس ماں نے اپنے بچیاں نو درود پڑھ کے دودھ پلایا ہوئے اس دے بچے اپنی ماں نو یاد کر دیں ایویں کر دیں جویں نہ کیتا ہے جویں میرے زمرد خان بھائی نے گلاب خان نے کیتا ہے دینا دیاں بھائیاں نے کیتا ہے اوے گرامی قدر احباب اپنے ماں باپ اگر ناراض نہ اج ہی چلے جاؤ تے ماں باپ کولوں معافیاں منگ لو اے ایسا میٹھا میوہ جے جڑا ایک واری ملدا جے دوئی واری نہیں جے ملدا اوے بیوی مر جائے لاہور دے دیندا جے اوے بہناں چلیاں جاون ہور لب جاندیاں جے دھیاں چلیاں جاون ہور مل جاندیاں جے اوے مینوں اپنے دل کل پوچھ کے دسے ہو ماں مر گئی کتھوں لے کے آؤ گے باپ چلا گیا کتھوں لے کے آؤ گے اس سے وسطی پنجابی والا کہندا ہے گوڑے رخ دی چھاں نہیں لبدی جنت ورگی تھاں نہیں لبدی سب کچھ لب جاندا ہے پر پیو نہیں لبدا تے ماں نہیں لبدی تے میاں صاحب کہندے نے باغ دے وچ اے ہریل توتا اے پھر دے ڈالی ڈالی او ماواں بعد محمد بخشا اے کون کرے رکھوالی ماں دے لہجے دے اندر اللہ
نے وہ مٹھاس پائیے جڑی مینوں ماکھو وچ بھی نظر نہیں آئی. میں پورے ملک دے اندر اللہ دے نبی دے نوکراں نوں سرکار دا پیغام دین جانا. اوے خدا دی قسم ہے او میرے گلاب خان صاحب مینوں لوگ ویکھن نا تے مینوں تک کے کہندے خطیب صاحب علامہ صاحب آ گئے, مفتی صاحب آ گئے, حافظ صاحب تے قاری صاحب آ گئے. اوے مینوں بڑے بڑے لقب دیندے جے لیکن مزہ نہیں جے آندا. لیکن ماں دے سامنے جانا ونا تے پھٹیاں پرانے کپڑیاں والی ماں مینوں جوں ہی بوویوں وڑنے ویکھے نا آدھی او تک کو میرا چن آ گیا. اج جنہ دی ماں چلی گئی ہے کون ہن انہاں نوں چن آکھے گا, کون انہاں نوں پتر آکھے گا. میاں صاحب کہندے نے دکھیے دی گل اے دکھیا جانے تے سکھیے نوں کی خبراں. اوے ماں پیو جنہاں دے اے موت نے مارے او تک تک رون دے قبراں. دنیا دے دتے لقباں دے اندر مزہ نہیں جے آندا جتنا ماں دے جملیاں دے اندر سواد آندا جے. میں پاکستان تو علاوہ کئی ملکاں دا سفر کیتا ہے, میں طرح طرح دے ہوٹلاں دیاں روٹیاں کھادیاں جے, مینوں مزہ نہیں جے آیا. اوے خدا دی قسم ہے جتنا ماں دے نیڑے بہ کے کچے چولہے تے پکی وئی ماں دے ہتھاں دی خشک روٹی دا سواد. ہن میں اپنے بھائیاں اگے اپیل کرنا ہاتھ جوڑ کے ماں دے خدمتگار میرے نال بولن تے جنہاں نے اپنیاں زنانیاں پچھے ماں نوں دھکے دتے نے انہاں بد نصیباں دی داد میرے وارے ہی نہیں. او بندے بے شک چپ رون, میں ناراض نہیں ہوواں گا. باقی بندے بولن کہ عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں مل کے پڑھیے عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے عظمتاں کی 2.5 کلو دا مرغا ہوندا ہے, 2.5 کلو دا پورا دن دانے چکدا ہے, گوبر وچ پیر ماردا ہے, گندے دانے چکدا ہے, گندیاں نالیاں دے پانی پیندا ہے. اج تک کوئی مرغا مینوں ایسا نہیں ملیا جنہیں اے آکھیا ہوئے سردیاں آ گئیاں میں بانگ کو نہیں پڑھنی, گرمیاں آ گئیاں میں کو نہیں پڑھنی, اج بارش کو نہیں پڑھنی نہ سردیاں تاں گرمیاں تاں. میرے تے تیرے نالوں 2.5 کلو دا مرغا چنگا ہے جیڑا گندیاں نالیاں دے پانی پی کے بھی انہوں نہیں بلدا. چھٹاکی دیاں چڑیاں ہونیاں, بلبلاں, لالیاں, ککیاں, چڑیاں زمیندار لوگ ہو گراواں چ رہنے ہو, پانی پینیاں نہ چڑیاں پانی پی کے پھر انج کرنیاں, پھر پانی پینیاں پھر انج کرنیاں. ایک واری میں گڈی تے بہ کے پیا جاواں, میرے نال ایک مہمان مینوں آنا بریک لاؤ, او تو کو چڑیاں پیاں پانی پینیاں. میں کہ پینیاں پیاں لیکن بار بار انج کیوں کرنیاں, آنا ہے پرندیاں دی عادت ہے. میں کہ عادت نہیں عبادت پئی. کبوتر لوکاں رکھے ہونے کرانے اندر, کبوتر بڑا وفادار پرندہ ہے, 2 دانے چک کے بھی اپنے مالک نال بے وفائی نہیں کرتا. تے جنہاں کبوتر رکھے ہوئے نا وہ کبوتراں دے بڑے دیوانے ہوندے ہیں. سردیاں چ انہاں دے اپنے گھر ہیٹر کوئی نہیں, انہاں نے کبوتراں نوں ہیٹر لا کے دتے ہونا ہے. گرمیاں چ انہاں نے اپنے گھر ایسی کوئی نہیں, انہاں کبوتراں نوں یہ سہولت دیتی ہونی ہے. ہیوی وولٹیج بلب ان کے ڈربوں پہ روشن ہوتے ہیں. عصر دے ٹائم کبوتری باز آندا ہے, ڈربے دا بوہا کھلدا ہے, کبوتر نوں باہر بلاندا ہے, 10 دانے اودے اگے باجرے دے پاندا ہے, وہ 4 دانے چکدا ہے تے کبوتر باز تاڑی مار کے کہندا ہے اڑ, تے
تے کبوتر یہ نہیں آخدا ظالمہ پورا دن ڈکی رکھے ہوں جڑے 10 پائے نہیں وہ تے پورے چگن دے 4 چگا کے پہ اٹھانا نہ کبوتر پرانو پھڑندا ہوا دے اندر چلا جاندا ہے تے مینوں ایک کبوتری باز بندہ ملیا انہیں آخیا مولوی صاحب کبوتر اتنا اچا چلے جاندے ہیں اتنا اچا چلے جاندے ہیں کہ انہاں نوں دوربین نال ویکھنا پیندا اس بندے دے اگے میں دوسرا سوال ہے کیتا میں کہ اتنا اچا جا کے واپس کیویں آندے کہ بلا پیر فاروق صاحب اللہ تواڈے ہتھاں نوں کسے کمینے دا سوال ہی نہ کرے اللہ تواڈے بچیاں دے نصیب چنگے کرے اس کبوتری باز نے جڑا جواب دیتا میرے جسم دے رونگٹے کھڑے ہو گئے آدھا وارسی صاحب کبوتر جتنا بھی اچا چلا جائے اودیاں نظراں مالک دے گھر والوں نہیں او دے کن مالک دی زبان وال ہوندے نے میرے ویرو اور دوستو مالک تھلیوں کھلو کے کہندا ہے آ جانا پتہ نہیں اس دا وضو بھی ہوندا یا نہیں ہوندا 4 دن نہاندا بھی ہو یا نہیں نہاندا تھلیوں تاڑی مار کے کہندا آ جانا تے کبوتر اپنے پراں نوں پیٹ نال لپیٹ کے تے کبوتری باز دے آ کے ہتھاں تے گر جاندا ہے ایتھے رک کے میرے کولوں ایک فکرہ لے شاید تیرے میں ضمیر تے دستک دین تے کامیاب ہو جاواں میرے کول اے ہی دال دلی اے ہی میرے لفظ نہیں اللہ کرے تیری تقدیر بدل دیون میں کہنا وا نسلی کبوتر مالک دی گل نہیں بھولدا تے اصلی امتی حسین دے نانے دی گل نہیں بھولدا او کیڑا امتی ہے او کیڑا امتی ہے جس تے حج فرض ہو جائے حج تے نہ جائے لیکن زمزم دا پانی کھلو کے پیوے او کیڑا امتی ہے جڑا روزے نہ رکھے تے فروٹ ٹائم نال کھاوے او کیڑا امتی ہے جڑا وڈی عید تے قربانی نہ دے تے فریج گوشت نال بھریا ویا ہوے او کیڑا امتی ہے جڑا یار دی مسکال تے چکری تے ڈڈھمبر چلا جائے لیکن خدا دی کال تے مسجد دے اندر نہ آئے اوے میرے بھائیو جس دی فجر دی نماز بسترے دے اندر گزر جائے تے ظہر دی نماز روٹی کھانے لنگ جائے تے اثر دی نماز والی بال دا میچ کھیڑ دیاں گزر جائے تے مغرب دی نماز ہاتھ وچ ریموٹ لے کے ٹی وی چینل بدل کے صحافیاں دے تبصرے سننے لگ جائے تے عشاء دی نماز کناں وچ ہینڈ فری پا کے سونے لگ جائے اور جدی شرٹ ڈیری سمن والی ہووے تے جدا ناچ کرس گیل والا ہووے تے بابر اعظم تے رضوان چھکا مار دیوے چوکا مار دیوے تے او جا کے ٹی وی دا سکرین چمے او وی کہے تے آکھے میں جنت جاواں گا میں کیا کاکا جنت تیری خالہ دا واڑا نہیں اے علی دی جاگیر ہے حسین دی جاگیر ہے جنت میں وہی جائے گا جسے مصطفیٰ مرتضیٰ اور شہید کربلا اجازت دے تے اگر حسین نے یہ پوچھ لیا میں تے کربلا دے میدان وچ بھی نہیں سی چھوڑی دسو پھر میرے کول کے جواب ہے تواڈے کول کے جواب ہے اللہ سانو نمازی بھی بنا دے وے آمین اللہ ماں باپ دا تابعدار بھی بنا دے اللہ سانو اپنے پیراں دا اپنے بزرگاں دا خدمتگار بنا دے میں قبلہ پیر فاروق صاحب دی نظر میاں صاحب دا ایک جملہ کرنا چاہنا میاں صاحب کہندے نے کہ فضل تیرے نال لوہے تر دے اے پھٹیاں دے نال جڑ کے کتے جنت جان محمد اے چنگیاں دے سنگ رل کے اللہ سونا تو آنو بھائی آبادیاں دے لوڑا نہیں تھوڑا نہ دیوے بلدے رون بوئے کھلے رون توڑے گھر دیاں بھانڈیاں وچ بھی اللہ اپنی رحمتاں داخل کر جتھے بارش دی لوڑ ہے اللہ تعالیٰ اتھے بارش برسائے 2 منٹ وستی کوئی بھائی جائے نہیں مہربانی ہے تواڈی 2 منٹ وستی سارے احباب بیٹھ جاؤ اے میرے نال میرا ایک عزیز ہے اس بچے دی نسبت اور تعلق بھی میرے نال باب خادم صاحب دی وجہ سے اے انہاں دا بہت دیوانہ ہے اور انہاں دا بڑا اچھا نوکر ہے اور بڑا مخلص اور تابعدار میرا عزیز ہے اللہ تعالیٰ اس بچے دی عمر لمبی کرے اور اللہ تعالیٰ اس نو خوشیاں نصیب فرمائے دعا بھی کرو یہ بڑا تابعدار اور بہت مخلص اور بڑا نڈر بچہ ہے 2-4 فکرے آپ حضرات نو سنائے گا اگر اچھے لگن تے ضرور بچے دی حوصلہ افزائی کرنی ہے اللہ دین والےاں نو دیندا ہے بد نصیباں اور بخیلاں نو نہیں ملدا فقیرانہ آئے صدا کر چلے صدا